وسلم عليك يا حبيب الله. كون آیا ہے اج دنیا تے اونچی آنکھ سبحان اللہ. کون آیا ہے کون آیا اج دنیا تے ہویا گلی گلی روشنایا ابراہیم گلشن اندر ابراہیم گلشن اندر اج عجب بہارا آیا پیا مکے وچ دہایا آزم لال حلیمہ لے گئی ہاتھ مل دیا رہ گیا دایا ہاتھ مل دیا رہ گیا دایا سونا سب تو اخیر آیا نبی دا جشن ہے تے جشن دا تو پتہ کیویں منی دے در گج کے آکھو سبحان اللہ سونا سب تو اخیر آیا سونا سونا سب تو اخیر آیا سونا سب تو اخیر آیا سارے نبی آ گئے سارے نبی آ گئے پھر نبی یادا پیر آیا سارے نبی آ گئے پھر نبی یادا پیر آیا سارے پھر نبی یادا پیر آیا سارے نبی آ گئے سارے نبی آ گئے پھر نبی یادا پیر آیا او جگ دا طبیب آیا آج رب دا حبیب آیا فرشتے دھوم پہ گئی آج رب دا حبیب آیا سبحان اللہ نعرے تکبیر نعرے رسالت نعرے تحقیق نعرے حیدری حق یار حق یار دی خاطر جگ جوڑ سی یا کہیں دینا ہستا تے محتاج نبی ہے عربی دے پھاوے پاک خلیل دیزا ہید زلف دا مل نہیں دی سکدا رل بے شک سب کہناتے جدا زبر خدا محبوب بنائے خود آپا کس کیا بات خود آپا کس کیا بات
خدا پاک زکا باتے